بات ہے ٹرنے رہنے تے اج نہیں اس خوبصورت محفل مشاعرہ نے دوسرے مہمان اعزاز نوجوان شاعر بڑے سونے انداز ماں بولی نے پیار کرنے انہیں پچھلے دن بڑا سونا ایک کتا سنیا سر پٹواری نے ماں بولی امید ہے وہ پیش کر سن جناب عمر حبیب عمر صاحب. آپ کی اجازت سے نعت کے 2-3 شعر. نبیاں نے سردار نبی رب نے سونے یار نبی نبیاں نے سردار نبی جی رب نے سونے یار نبی جی تس ایسو تے چانن ہو سی کرساں پھر دیدار نبی جی تس ایسو تے چانن ہو سی کرساں پھر دیدار نبی جی تے حسن حسین علی تے زہرا بعد تساں اے 4 نبی جی حسن حسین علی تے زہرا بعد تساں اے 4 نبی جی تے حشری چاکھیا اے ماڑا وے حشری چاکھیا اے ماڑا وے پوڑی کھڑیا اے پار نبی جی حشری چاکھیا اے ماڑا وے پوڑی کھڑیا اے پار نبی جی تے جڑا قطع فرمائش کی تھی نا کہ کچے کڑے تے ترسی عشق